میاں دنیا چلا کے میں تانوں صحت بھی عطا فرمائی کھانے بھی اچھے عطا کیتے رہن سہن واسطے بہترین محلات کوٹھیاں رہائشاں بھی عطا کر دیتیاں تہاڈی روزی واسطے میں تانوں زمیناں تے فصلاں بھی عطا کر دیتیاں میں کمی نہیں آن دیتی اللہ پاک فرماتے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ فرماتے نے میں اپنے بندیاں نو بے شمار نعمتاں عطا کیتیاں انیاں نعمتاں دے دتیاں کہ بندہ گن ہی نہیں سکدا انہاں نعمتاں دی قدر نہیں کر رہا قیامت والے دن انہاں نعمتاں دی قدر دا پتہ لگے گا ایک ایک نعمت اللہ تعالیٰ دی نعمتاں کیوں چھوڑیے نے اللہ دے فرشتے ایک جنتی نو جنت والا ٹور کے لے جان گے اے بڑا خوشی خوشی اللہ دی جنت والا جائے گا اللہ دی جنت والا جاندیاں راستے دی اندر اللہ فرماتے نے میرے ملائکہ ایدے گلو پوچھو نا ایدے گلو پوچھو دنیا دی اندر بڑیاں نعمتاں میں نو عطا کیتیاں پوچھو تا صحیح نا اے جنت کیوں جاندا پے بڑا خوش ہے نا تے جواب کہے گا اے پوچھنوں والیو میں جنتی کیوں نہ بندا اللہ دی جنت کیوں نہ جاندا میں 450 سال اللہ تعالی دی بندگی کی تھی میں عبادت کردا رہیا ہاں میں اللہ تعالی دے حکم مندا رہیا اللہ پاک فرمان گے میرے فرشتو انہوں واپس لے کے آؤ نا اللہ اپنے دربار سے کھڑا کر کے اللہ فرمان گے پوچھو لیں دیکھو تو کیویں جنت جا رہے ہیں انہوں بڑا مانے اپنی نمازاں تے انہوں بڑا مانے اپنی سخاوت تے انہوں بڑا مانے اپنے صدقے تے انہوں بڑا مانے اپنی خوش اخلاقی تے بڑا تکبر دے اندر بڑی بڑی آئی لیندا پہ آندہ میں 450 سال اپنی زندگی اللہ دی عبادت کی تھی میں جنت نہیں جانا تے ہور کدے جانا جنت جانا ہی جانا کیونکہ میں عبادت کرتا رہاں گا اللہ پاک فرماتے نے اے میرے بندے اند جنت جو تو نہیں جا رہا میری رحمت نال جا رہے ہیں اللہ پاک فرماتے نے چل اتنا ہی حساب کر لینے تو 450 سال میری نمازاں پڑھیاں نے تے میں تینوں نعمتاں جڑیاں دتیاں نے انہاں ساریاں نعمتاں وچوں میری ایک نعمت جڑی ہے او دے برابری کر لے تے او دے نالوں 450 سال دی تیری عبادت وز جائے تے میری جنت جائیں اللہ میں بڑی عبادت کیتی ہے بڑا فخر ہے اپنی نیکیاں تے اور نیکی کر کے نیکی جتلان والے احسان کر کے احسان جتلان والے کھانا کھلا کے نام لین والے کسے تے نیکی کر کے ستان والے اپنی نیکی نو ضائع نہ کر قبر کو ڈر جا آخرت فکر اپنی نیکیاں محفوظ کر لے منو ولا عصا اللہ نے نیکی کر کے کسی نے تکلیف نہ دے آدھا میرا کم کر جی میں کوئی زمیندار کسی رائے نو کمزور نو کبے آ میرا کم کر دے میرے پانی لا کے دے کھالا کھٹ گیا آدھا جی ٹائم کوئی نہیں پھر کدے صحیح انکار نہیں کر رہا آدھا میں تینوں پٹھے نہیں سمجھی تے میں تیرے تے فلاں وقت احسان نہیں سی کیتا میرے بھائی جی نیکی کیتی تے محفوظ کر لے اپنی نیکی نو ضائع نہ کر نیکی کر کھوج پا دے نیکی کر کے بھول جا اور نیکیاں تیری اللہ نے گن رکھیاں نے بندے کو نہ گنتی کرا بندہ تیری نیکی نہیں یاد کر سکتا اگر نیکی کیتی تے اپنے اللہ کو اجر پا یہ اصل زندگی ہے یہ آخرت دا فکر ہے سارے سجدے جو پہ جان گے تے او بندہ سجدہ نہیں کر سکے گا کیڑا بندہ جنہیں اللہ دی نماز زندگی سے نہیں پڑھی
اس بستی کنے جوان نے کنے بسر کرے کیا ازانہ نہیں سن دے انجی معلوم ہوتا ہے جی میں قبرستانی ہے یعنی انہیں تے جان کوئی نہیں دنیا دی زندگی انہیں کوئی ہے ہی نہیں فکر ہی کوئی نہیں اور سمجھیں بس آئی زندگی ہے ساڑھے وال موت نے پھیرا نہیں پانا سانو موت نہیں ہونی کوئی نماز فکر نہیں ہے اللہ دی مخلوق دی عزت دا کوئی فکر نہیں پیسہ اللہ نے دے دیتا تو مست پیا اللہ دی عبادت کو اتنا دور ہو گیا کہ اللہ یاد ہی کوئی نہیں اللہ پاک پن لی تو کپڑا اٹھان گے